آپاں انشاءاللہ۔ ہاں جی، کیوں بھئی؟ انشاءاللہ آپاں، انشاءاللہ اپنی جیہڑی نا بہت کجھ آپاں کراں گے اک واری اللہ خیر تے۔ ویکھ، عوام جیہڑی اے نا، آپاں نوں بہت چاہندی آ۔ ہاں جی، ہاں جی۔ تے اپنے جیہڑے زندہ باد، ٹلی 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 زندہ باد۔ مینوں وی پیا۔ بندہ اچا ہے نہیں نا۔ اپنا جیہڑا نا، اک منٹ۔ ٹلی زندہ باد، ٹلی زندہ باد۔ ٹلی زندہ باد، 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 ٹلی زندہ باد۔ ٹلی زندہ باد، ٹلی زندہ باد، ٹلی زندہ باد۔ زندہ باد، ٹلی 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 زندہ باد۔ زندہ باد، ٹلی۔ ہاں جی۔ کل عمران خان جلسہ پرسوں ویکھیا سی؟ ویکھیا۔ جیہدے تے لنگھیا سی۔ ہاں جی۔ اوہ گڈی شیر کڈھیا سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ باہر دی گڈیاں لئی پھردا نا۔ ہاں جی۔ ہاں جی۔ اپنی پاکستان دی گڈی آ۔ تے دیکھو، آپاں صحیح ماحول چ آئے دے۔ ہاں جی۔ ایدھر دیکھ۔ ماشاءاللہ، سوہنی گڈی آ۔ سوہنی گڈی۔ ایہہ صحیح ہوندی آ میری تشریح؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ عوام واہوا بیٹھی آ۔ ہاں جی۔ اچھا چل، اللہ چنگا کروگا، چھتر مار۔ ٹلی زندہ باد، ٹلی زندہ باد، ٹلی زندہ باد۔ خوش آمدید، خوش آمدید، ٹلی نوں خوش آمدید۔ السلام علیکم بھائی، بھراواں نوں ساریاں نوں۔ وعلیکم السلام۔ تہاڈی خدمت واسطے میں حاضر ہویا ٹلی۔ میرا نشان چھتر آ۔ ہاں جی۔ تے انشاءاللہ تسی نا مینوں ووٹ دیو گے تے یاد کرو گے۔ ہاں جی۔ تے کوئی بندہ آیا سی ایتھے ووٹ لین واسطے تے اوہنے ساڈی خدمت کیتی آ۔ دوسری گل بچیو ایہہ آ کہ 20 سال توں تسی اوہناں نوں ووٹ دیندے آئے آ، دیندے آئے آ نا پتر؟ ہاں جی، دیندے آئے۔ تے تہانوں اوہناں کجھ نہیں دتا، سوائے چھتراں توں۔ ہاں جی۔ چھتراں توں علاوہ کوئی شے تاں نہیں نا دتی۔ ہاں جی۔ چھتر ہی مارے اوہناں نے تہانوں۔ ہاں جی۔ دوسری گل ایہہ آ کہ میں ہن جیہڑا نا پہلے سال الیکشن لڑن لگا، میری پارٹی دا نام ہے انتخابی نشان چھتر۔ اوہناں توں شاید تہانوں نا تھوڑے بہتے گھٹ مارے ہونے آ۔ تے میں ویکھو جی، میں پہلے سال آیا واں میرا، تے جے اگر میں تہانوں کوئی تھوڑے زیادہ چھتر مار لاں گا تے اوہدی ٹینشن تسی نہیں لینی۔ تھوڑا بہتا میرا وی حق بندا وا کہ میں وی تہانوں تھوڑے جیہے چھتر اوہناں نالوں زیادہ ماراں۔ ایداں ہی آ نا؟ ہاں جی، ایداں ہی۔ تے میرے بھراوو، تسی گل ایداں نہیں، ویکھو جی، ہر سال تسی اوہناں نوں ووٹ دیندے آ، ہاں جی۔ اوہ دوبارہ تہاڈے ول نہیں آؤندے۔ پتہ اس گل دا نا؟ ہاں جی۔ پتہ ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ تھوڑا دھیان رکھو جی۔ اچھا، دوسری گل ایہہ آ، تسی میرا جلسہ تاں دیکھ ہی لیا ہونا۔ ہاں جی، ویکھ لیا جی۔ حسان باجوہ کل ایدھروں لنگھیا، کنیاں چند گڈیاں نال لے کے لنگھیا۔ ہاں جی۔ ہاں جی۔ ساریاں مولی خریدیاں سیگیاں۔ ہاں جی۔ بندے وی مولی خریدے سی اوہنے۔ ہاں جی۔ دیکھو جی، ہن میرا جلسے نال دیکھو، بھراواں نے میری بڑی کرم نوازی کیتی آ۔ ہاں جی۔ تے ہور اللہ تیرا بھلا کرے کہ میں جیہڑا نا ہور تہاڈی کچھ نہیں کر سکدا سوائے تھوڑے جیہے نا زیادہ چھتر مارن توں علاوہ۔ ہاں جی۔ وعدہ اس قسم دا کرن لگا واں، تہاڈے روح جیہڑے نا اچھائی دی طرف ٹرن گے۔ تسی میرے بھراؤ جدوں مینوں ووٹ دے دیو گے نا، ہاں جی۔ تے تہانوں جے چینی اگے 100 روپے کلو لبھدی آ نا، ہاں جی، ہاں جی۔ انشاءاللہ تہانوں نا 200 روپے کلو میں کروا دیوں گا۔ ٹھیک ہو۔ ٹھیک آ۔ کیوں جھوٹ ماری جاندے؟ آدھے جھوٹے کرن ڈیا اوہناں نوں۔ او نہیں۔ اچھا جی، چنانچہ گل ایہہ آ، تہانوں کوئی سوال جواب مینوں کرنا تے کرو۔ کوئی دکھ تکلیف ہووے تے تہاڈا میرا سانجھا ہی آ نا۔ اچھا۔ اوئے، ایہہ کی رولا اے؟ السلام علیکم بھائی۔ الیکشن ہو رہیا۔ وعلیکم السلام۔ ایہہ جلسہ تسی رکھوایا؟ ہاں جی۔ ہاں جی۔ السلام علیکم۔ منہ چک کے آئے آ بھائی۔ بھائی، میری سن لے گل۔ ہاں۔ ساری عمر تسی اوہناں کول منڈ کٹائی۔ آہو۔ نون لیگیاں کول کٹوائی۔ ہاں۔ پیپلز پارٹی کول کٹوائی۔ اج کسر تہاڈی عمران خان نے کڈھ دتی۔ اچھا۔ میرا ناں شہیدا ٹلی۔ اچھا۔ انتخابی نشان ہے چھتر۔ اچھا۔ چھتر۔ چنانچہ تسی مینوں ایہہ گل دسنی آ، مینوں ایہہ دسو، چنانچہ اگے ایہناں بچیاں نے بہت لتر کھا لئے۔ پر چنانچہ توں تاں دس، تینوں کی تنگی آ بھائی؟ او مینوں تنگی ایہہ اے ٹلی صاحب، اچھا۔ ایتھوں پہلاں چھڈو۔ ہاں جی۔ ایتھے تمیز نال بہہ گل کر۔ دسو۔ مینوں تنگی ایہہ آ بئی 25 سال ہو گئے آ۔ تسی چھتر کھاندیاں نوں۔ چھتر کھاندیاں نوں۔ ہاں جی۔ اسی کہندے آں وی چھتر تے چلو اسی کھائی آؤنے آں۔ ہاں جی، بالکل۔ ہیں؟ تے اسی ٹائم وی ساڈا ضائع ہوندا وا۔ اوہناں نوں 20 واری کہیا وا، چھتر مارن والے ودھا دیو۔ اسی تہاڈے اگے وی ایہہ گزارش کرنے آں، چھتر مارن والے ودھا دیو۔ اچھا، اسی ایہی پارٹی شروع کیتی اے کہ تہانوں گھٹ چھتر پئے۔ ہاں جی۔ اسی نشان ہی چھتراں دا رکھیا، تہانوں چھتر زیادہ ماریے۔ اچھا جی۔ چنانچہ تہانوں کوئی ہور کوئی میرے لائق ہے تے تسی سوال جواب دے وچ۔ ہور وی ہیگی آ، ہور وی ہیگی آ۔ او کی کن چ بڑ بڑ کری جاندے آ؟ ایدھر گل سن لو۔ ہاں جی۔ دوسرے نمبر تے جیہڑا تسی آ کہہ دیندے نا، 20 روپے ودھا دیو، 5 روپے ودھا دیو سودا چینی۔ ایہہ تہاڈا علاج انشاءاللہ ایہہ ٹلی کرے گا۔ انتخابی نشان وی چھتر آ۔ ہاں۔ تہانوں جتھے 100 روپے یا 200 روپے لبھدی شے، تہانوں انشاءاللہ 400 روپے کرا کے دیاں گا۔ ہاں، اکو واری، اکو واری۔ اکو واری ودھاواں۔ ایہہ نہیں ہن 20 روپے یا 5 روپے ودھا ایہہ جیہڑی نگران حکومت آ، اوہ روپیہ تیل ودھا دتا۔ ہاں۔ ہیں؟ روپیہ تیل ودھا دتا، ہاں۔ تے گھٹاؤن لگے تے چاراں نے گھٹاؤنے۔ ہاں جی۔ انشاءاللہ آپاں اکے واری تہاڈا تختہ ہی بڑا کڈھا دیاں گے۔ اچھا، ہاں، بس سانوں ہور کچھ نہیں چاہیدا، بس ایہو ہی چیز چاہیدی اے۔ ہاں جی۔ تے باقی مینوں ایہہ دسو، تسی تاں بڑے چنگڑ کے آئے آ۔ صبح دی اینی عوام میرے اگے بیٹھی آ۔ اچھا۔ اوہناں سانوں اینا چاہا، اینا چاہا، اینی کدی مینوں میری ماں نے وی نہیں چاہا۔ چلو رو۔ ہور بھائی کوئی سوال جواب بھائی تہاڈا؟ نہیں جی، مہربانی۔ شکریہ۔ میرے بھراوو، تے ٹلی تہاڈے کول چل کے آیا، تے انشاءاللہ تسی مینوں کامیاب کرو گے، تے انشاءاللہ تہاڈے کی ڈرامہ چل رہیا ایتھے بھائی؟ بھائی، ووٹ لین آئے آں، توں انھا؟ ایہہ کیہڑا ووٹ لے رہے آ؟ توں کتھوں آیا؟ آ پھوکنی چکی پھردا۔ اوئے، میں تہاڈی طبیعت صحیح کرن آیا، ایہہ کیہڑا ووٹ لے رہے او؟ پورا دلیر ہو کے رہیں بھائی۔ تسی سانوں بچیاں ووٹ دینے آ۔ میرا جواب دیو پہلے میرا۔ ساڈا نشان چھتر آ۔ ہاں جی۔ پر میں مارنا تہانوں، میں دسدا تہانوں۔ آئی اوئے، میں لٹیا گیا اوئے۔